والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہما قسم دی وڈیائی اور بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابل ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم. رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تعالی اجمعین. ذی وقار سامعین حضرات، اللہ پاک دے گھر بیٹھنا اور اللہ تعالیٰ دے دین نو سمجھن اور سکھن دی نیت دے نال بیٹھنا، یہ بہت بڑی سعادت اور عزت دی بات ہے. خوش نصیب نے وہ لوگ جنہ دے دلاں اندر اللہ دے دین دی محبت، اللہ دے دین دی عقیدت اور اللہ دے دین دے سکھن دا جذبہ ہے. میں دعا کرنا ہاں صدق دل نال آمین کہنا کہ جنہ نے اج دا اے پروگرام بنا کے سانو دین سمجھن اور سیکھن دا عظیم موقع فراہم کیتا ہے، اللہ پاک انہاں سمیت ساڈے ساریاں دی پہلی زندگی دے گناہ معاف کر کے اللہ مستقبل دیاں پریشانیاں دور فرمائے. میں بلا تاخیر اور بلا تمہید اپنی علالت دے باوجود فوت شدہ پیاریاں دے 6 حقوق بیان کرنا چاہنا. بڑے اختصار اور دلائل دے نال اے منفرد مضمون میں تساں احباب دے پیش خدمت کرنا چاہنا. ماما پہنا اور بیٹیاں دی خدمت بھی گزارش ہے کہ میرے مجمع دے اندر کوئی ایسا شخص نہیں جہدا کوئی نہ کوئی پیارا اس دنیا تو نہ گیا ہوئے. کسے کول باپ نہیں، کسے کول پیاری ماں نہیں، کسے کول بیٹا نہیں، کسے کول بھائی نہیں، کسے کول ہمشیرہ نہیں، کسے کول کوئی دوست یار محلے دار نہیں. میں دعا کرنا سچے دل نال شروع تے ہی آمین کہہ دو کہ اللہ ساڈے جننے پیارے فوت ہو گئے نے، اللہ پاک انہاں نال پیار کر کے انہاں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. تو احباب گرامی قدر انسان جدوں اس دنیا تے اکھ کھولدا ہے اور جویں جویں وہ بڑا ہوندا ہے، جوان ہوندا ہے، آہستہ آہستہ وہ کی ویندا ہے کہ او دے پیارے ایک ایک کر کے دنیا تو جا رہے ہیں. حالانکہ وہ دل دے جذبات ہوندے نے کہ جویں جویں میں بڑا ہوواں، باصلاحیت ہوواں، اللہ پاک مینوں توفیق عطا فرمائے
میں اپنے والد دی خدمت کراں، والدہ دی خدمت کراں، اپنے پیاریاں دی خدمت کراں، لیکن یہ اللہ پاک دا بنایا نظام ہے کہ آدمی جدوں اکھ کھولدا ہے ایک ایک کر کے سارے پیارے اودیاں نظراں چوں اوجل ہو جاندے نے اور قبرستان دا رخ کر لیندے نے۔ تو میرے پیارے بھائیو، یہ 6 حقوق سبق سمجھ کے یاد کرو، اور جو تواڈے پیارے دنیا تو چلے گئے نے اج اگر انہاں دے حقوق ادا کرو گے تو تواڈے دنیا تو جان تو بعد تواڈیاں اولاداں اور تواڈے پیارے بھی تواڈے حقوق ادا کرن گے۔ لیکن اگر اج اسی اپنے فوت ہون والیاں پیاریاں دے حق حقوق ادا نہیں کران گے تو کل ساڈے جان تو بعد جدو ساڈی جگہ تے ساڈے ورثاء ساڈے پیارے آن گے یقیناً وہ بھی سانو فراموش کر دین گے۔ تو اللہ پاک دے قرآن دی جیڑی آیت میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے او دے ترجمے تے غور فرمانا۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے کہ والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء کل امرئ بما کسب رہین۔ او لوگ کہ جڑے ایمان لے کے آئے اور انہاں دیاں اولاداں نے بھی ماں باپ تو بعد ایمان نو قبول کیتا، فرمایا اگرچہ اولاداں نیک اعمال اندر پیچھے رہ گئیاں، ماں باپ بڑے نیک سن، لیکن اگر کلمہ پڑھن والیاں نیک اولاداں اگرچہ نیک اعمال اندر کچھ پیچھے رہ گئیاں لیکن وہ اگر اپنے فوت ہون والیاں دے حقوق ادا کردے رہ، دین تے چلدے رہ، تو اللہ پاک جنت دے اندر اولاداں نو والدین دا ساتھ نصیب فرما دے گا۔ اللہ ماں باپ دے رتبے اندر کمی نہیں کرے گا، بلکہ اللہ پاک انہاں نہ خصوصی رعایت کر کے ماں باپ والا درجہ عطا کر دے گا۔ اور یاد رکھو قیامت والے دن جیڑی نجات ہے وہ اعمال دی بنیاد تے ہوئے گی، قیامت والے دن جیڑی نجات ہے وہ دین دی بنیاد تے ہوئے گی۔ تو اللہ پاک دے حضور میں دعا کرنا کہ اللہ سانو ساریاں نو اپنی رحمت دے نال اور اپنے فضل و کرم دے نال اپنے پیاریاں دے حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ محبوب کائنات نے جیڑا سب نالوں پہلا حق بیان فرمایا ہے اور جیڑا حق اللہ دے قرآن نے بیان فرمایا ہے، آئیے میں عہدے تو اپنی بات دا آغاز کرنا۔ رب العالمین دا قرآن کہہ رہا ہے، فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، سب آپ تے درود پڑھو، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ رب العالمین نے فرمایا والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رہین۔ رب العالمین دا قرآن کہہ رہا ہے وہ لوگ جڑے ایمان لے کے آئے اور ایمان دے اندر انہاں دیاں اولاداں نے انہاں دی موافقت کر لئیے، اللہ پاک ایسیاں اولاداں نو ماں باپ دا ساتھ عطا کرے گا۔ آئیے جنہ دے بیٹے ایمان والے اور جنہ دے ماں باپ ایمان دی حالت دے اندر چلے گئے، لوگوں میں انہاں دا پہلا حق بیان کراں جڑا اولاد دے ذمے ہے۔ محبوب کائنات علیہ السلام نے بیان فرمایا ہے اگر تیرے جان والا والد، اگر جان والی والدہ، جان والا تیرا پیارا، پہلا حق ہے اگر مقروض ہے تے او دا قرضہ ادا کر دے، اگر اللہ دا مقروض ہے تے اللہ دا قرضہ بھی ادا کر دے، اگر بندیاں دا مقروض ہے تے بندیاں دا قرض بھی ادا کر دے۔ کیا مانا اللہ دا مقروض ہے؟ اگر تیرے والد دے ذمے، تیری والدہ دے ذمے بیت اللہ دا حج لازم تے فرض ہے، تیری والدہ صاحب استطاعت ہے، تیرا والد صاحب استطاعت ہے، لیکن اپنی بیماری دی وجہ تو، اپنے حالات دی وجہ تو بیت اللہ دا حج نہیں کر سکیا، رب العالمین دے محبوب پیغمبر رحمت للعالمین نے فرمایا اپنے پیارے باپ دی طرفوں، اپنی پیاری والدہ دی طرفوں بیت اللہ دا حج کر دیو۔ جوہینا قبیلے دی ایک عورت میرے پیغمبر دے کول آئی، آ کے کہن لگی اللہ دے پیغمبر میری ماں نے اس بات دی نظر منی کہ بیت اللہ دی حج کرے گی، بیت اللہ دا طواف کرے گی، لیکن میرے پاک پیغمبر میری جڑی ماں ہے اپنی نظر نو پورے کرم تو پہلے ہی فوت ہو گئی ہے، کیا
میں اپنی ماں دی طرفوں حج کراں، کیا میں اپنی ماں دی طرفوں بیت اللہ دے طواف کراں؟ محبوب کائنات نے فرمایا نہیں اللہ دیے بندیے، کیا اگر تیری ماں بندیاں دی مقروض ہوندی کیا تو قرض ادا نہیں سی کرنا؟ فرمایا ہاں ہاں میں ادا کرنا سی۔ آپ نے فرمایا پھر اللہ دا قرض زیادہ حق رکھدا کہ انہوں ادا کیتا جائے، اپنی والدہ دی طرفوں بیت اللہ دا حج کر۔ چنانچہ اس عورت نے اپنی ماں دی طرفوں بیت اللہ دا حج کیتا ہے۔ لوگوں میں دسنا ہے چاہنا اگر ماں باپ چوں کوئی اللہ دا مقروض ہے تے قرض ادا کر دیا کر، اللہ دا ذمہ حق ہے تے ادا کر دیا کر۔ اور سننے ابھی داؤد دے اندر روایت موجود ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے اگر تیری والدہ تیرا والد یا تیرا کوئی پیارا اے فوت ہو گیا تے او دے کوئی رمضان المبارک دے روزے رہ گئے نے، آپ نے فرمایا سام انہ ولیو، جڑے بعد چوں ورثا نے جڑے بعد چوں پیارے نے اپنی والدہ دے فرضی روزے رکھیا کر، اپنے والد دے فرضی روزے رکھیا کر۔ آئیے لوگوں میں جڑی دعوت دے فکر دینی چاہنا، اج اپنے باپ دے حق ادا کر، اپنی ماں پیارے دے حق ادا کر، رب العالمین پھر تیرے جام تو بعد تیرے ورثاء نوں بھی توفیقاں عطا کر دین گے۔ اللہ دا قرض ادا کر دیو، اگر بندیاں دا قرض ہے تے او بھی ادا کر دیو۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وراثت دے اندروں سب تو پہلے جان والے دا قرض او دے ذمے جیڑا او ادا کرنا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، میرے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، جابر بن عبداللہ تو صحیح البخاری اندر روایت موجود ہے، حضرت جابر بیان کردے نے جدو میرے والد عبداللہ جنگ احد لئی جان لگے، میرا باپ کہن لگا جابر اللہ پاک نے تینوں 9 بہناں عطا فرمائیاں نے، اللہ پاک نے مینوں 9 بیٹیاں عطا فرمائیاں نے، میں جنگ احد جا رہا ہو سکتا ہے میں جنگ احد تو واپس نہ آواں، پر میرے بیٹے اگر میں واپس نہ آیا تے میرے قرضے دا خیال کریے، اپنی بہناں دا خیال کریے، میرے جان تو بعد انہاں دے دل اندر خیال نہ آئے کاش اج ابو زندہ ہوندا ساڈیاں ضرورتاں ساڈا باپ پوریاں کردا۔ میرے بیٹے میریاں بیٹیاں اپنی بہناں دا خیال کریے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے بہرحال خیال کیتا ہے، لیکن میں جڑی گل دسنی چاہنا جدوں میرے پاک پیغمبر غزوہ احد جنگ احد تو فارغ ہوئے نے، حضرت جابر میرے پاک پیغمبر دے کول آئے، آ کے کہن لگے اللہ دے پیغمبر میرے باپ دے ذمے بہت زیادہ قرض ہے، اگر میں ساری زندگی اپنے باپ دا قرض اتاردا رہواں تے میں نہیں اتار سکدا، اللہ دے نبی باغ اندر آ جاؤ تے قرضہ ادا کر دیو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیرے باغ اندر جیڑیاں کھجوراں نے انہاں کھجوراں دے ڈھیر بنا دیتے جا۔ فیصلہ آبادیو سیدنا جابر نے ڈھیر بنا دیتے نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ڈھیر تے بیٹھ جاندے نے، مکروہ قرضہ لینے والے آ رہے نے، نبی علیہ الصلوۃ والسلام انہاں ڈھیراں تو کھجوراں تول تول کے قرضہ ادا کر رہے نے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے اللہ پاک نے میرے پیغمبر دے ہاتھ تے اتنا بڑا معجزہ دکھایا ہے، میرے باپ دا سارا ہی قرضہ اتر جاندا ہے تے کھجوراں دے ڈھیراں دے اندر ایک کھجور دی کمی بھی نہیں ہوندی، سارے کھجوراں دے ڈھیر اسی طرح باقی رہ جاندے نے۔ آئیے لوگوں میں دسنا ہے چاہنا اگر تو اپنے باپ دا قرض دین اندر مخلص ہے تو اڈے فیصلہ باد دے اندر میں کئی ایسے بد نصیب لوگ جاننا انہاں دیاں دکاناں تے والد دی وفات تو بعد لوگ آئے قرض دا مطالبہ کیتا ہے، حق دا مطالبہ کیتا ہے، اے بدکماس بد نصیب احسان فراموش جواب اندر کہن لگا میں اپنے باپ دا قرض ادا نہیں کراں گا، جا فلاں قبرستان اندر میرے باپ دی قبر ہے جا کے میرے باپ دے کولو قرض دا مطالبہ کر لے۔ آؤ میرے پیارے بھائی اج خون سفید ہو گئے، میں تینوں اللہ دا واسطہ دے کے کہنا تیری والدہ چلی جائے، والد چلا جائے، ہمشیرہ چلی جائے، بیٹا چلا جائے، پیارا چلا جائے، اے دا سب نالوں پہلا حق ہے اگر اے دے ذمے حج ہے تے حج کر دیا کر، فرض روزی نے تے فرضی روزے رکھ دیا کر، اگر اے بندیاں دا مقروض ہے ادا کر دیا کر، لوگاں دا قرضہ ادا کرنا بھی بڑی نیکی ہے، پیارے نو قرض تو فارغ کرنا بھی بڑی نیکی ہے۔ اور رب العالمین دا قرآن کہہ رہے ہیں فرمایا والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتناهم من عملهم من شیء کل امرئ
بما کسب رہین۔ اج جیڑیاں اولاداں اپنے ماں باپ دا حق ادا کرن گیاں، اسی ایسیاں اولاداں نو ماں باپ دا ساتھ عطا کر دیاں گے۔ آئیے میں اختصار دے نال دوسرا حق بیان کراں۔ پہلا حق قرض ہے، اپنے پیارے دا قرض ادا کر دیا کر۔ دوسرا حق ہے تیرا جان والا پیارا، تیرا والد، تیری والدہ، تیرا کوئی عزیز جان لگا دنیا تو جڑی وصیت کر گیا وصیت بھی پوری کر دیا کر۔ نبی علیہ السلام نے فرمایا ہر مسلمان نو اپنے پوری جائیداد پورے مال دے تیسرے حصے دی وصیت کرنے دی اجازت ہے۔ اپنے باپ دی وصیت عمل کرے اگر حضرت جابر رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے میرا باپ جان لگا وصیت کر دے او بیٹے جابر اپنیاں پیڑاں دا خیال کری، اپنیاں پیڑاں دے نال پیار کری، تیریاں 9 پیڑاں نے انہاں دے نال محبت کری۔ حضرت جابر فرماندے نے جدوں شادی دا موقع آیا میں ایک وڈیری عورت دے نال غالباً بیوہ عورت دے نال شادی کر لینا۔ مینوں لوگاں نے آخیا جابر تو کسے خوبصورت کمواری لڑکی دے نال شادی کردا، ایک عمر رسیدہ عورت دے نال شادی کیوں کیتی ہے؟ حضرت جابر فرماندے نے مینوں میرے باپ دی وصیت یاد ہے، باپ نے کہا سی میریاں بیٹیاں اپنیاں بہناں دا خیال کری، میں اپنے باپ دی وصیت عمل کر دیا ایک عمر رسیدہ عورت دے نال شادی تاں کیتی ہے، اے عورت عمر رسیدہ ہوئے گی میریاں بہناں دا خیال کرے گی، انہاں دی دیکھ بھال کرے گی، اگر کسے ہم عورت ہم عمر عورت دے نال شادی کراں گا کتے میریاں بہناں دے حق دے معاملے اندر کمی نہ ہو جائے۔ آئیے لوگوں میں جڑی دعوت دینی چاہنا انہاں دا پہلا حق ہے قرضہ ادا کر دیو، پیاریاں دا دوسرا حق ہے انہاں دی وصیت تے عمل کر دیو، اور آئیے میں جڑا تیسرا حق بیان کرنا چاہنا اگر کوئی تیرا پیارا تیرا باپ نمازی ہے تیری والدہ نمازی ہے مرن تو بعد اپنے باپ دی نیکی نو زندہ رکھیا کر، مرن تو بعد اپنی ماں دی نیکی نو زندہ رکھیا کر۔ فیصلہ آبادیو معاف کرے آجے میں تواڈے فیصلہ آباد دے اندر دیکھنا فوت ہونے والا باپ نمازی ہے، فوت ہونے والا باپ حاجی ہے، فوت ہونے والا باپ مسجد دا محسن ہے، فوت ہونے والا باپ قرآن پاک دا قاری ہے، فوت ہونے والا باپ تہجد گزار دیندار ہے، لیکن اج اولاداں چونکیاں چرستے اندر عیاشی بدماشی کر کے اپنے باپ دی روح نو اذیت پہنچا رہی نے۔ میں چاہنا کئی با پردہ عورتاں دنیا تو گئیاں لیکن اج انہاں دیاں بیٹیاں دے چہرے تے دوپٹہ نظر نہیں آ رہا، انہاں دیاں نگاہاں اندر حیا نظر نہیں آوندی۔ بیٹی میں بڑی محبت دے نال دعوت دینی چاہنا، میرے بھائی میں بڑی محبت نال دعوت دینی چاہنا، تیرے جان والا تیرا والد اگر نیکوکار ہے اپنے باپ دی نیکی نو زندہ رکھیا کر، اپنے باپ دی نیکی نو اور بڑھایا کر۔ اگر تیری ماں نیک ہے صدقہ کرنے والی خیرات کرنے والی حیا دی چال چلنے والی نسل دے اندر حیا نو زندہ رکھیا کر۔ اور خوش نصیب لوگ نے جائیے صحابہ دی سیرت پڑھ کے دیکھ لو، ایک صحابی باپ دنیا تو گیا بیٹے نے اپنے باپ دی نیکی نو زندہ رکھے، اولیاء دی سیرت پڑھ کے دیکھ لو کوئی ولی دنیا تو گیا او دے باپ نے اپنے باپ دی نیکی نو زندہ رکھے، لیکن اج میں دیکھ رہے ہیں اگر ادا باپ مدرسے دے نال سالانہ 50,000 روپے دا تعاون کردا ہے، اے جدوں باپ دے گلے تے آ کے بیٹھ گیا اینے ماہانہ وظیفہ بھی بند کر دیتا ہے، مدرسیاں دا تعاون بھی بند کر دیتا ہے، مساجد دا تعاون بھی بند کر دیتا ہے، نہ اپنے باپ دی نیکی نو زندہ رکھیا کر، انہاں لئی صدقہ جاریہ کریا کر۔ اور خدا دی قسم رب العالمین جدوں انسان اپنے ماں باپ دی نیکی نو زندہ رکھدا ہے انہاں والوں صدقہ کردا ہے اللہ پاک پھر تیری اولاد نو بھی نیکوکار بنائے گا۔ آئیے میں ایک واقعہ بیان کرنا چاہنا ریاض شہر دا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شریعت عمل کر گئے جنہاں نے تیسرے حق دا خیال رکھیا ہے۔ ایک نوجوان بیان کردا ہے کہ میری ماں نے دیہڑی کر کے مزدوری کر کے لوکاں دے گھر اندر ملازمتاں کر گئے، میرے باپ فوت ہو گئے نے، میری ماں نے بڑیاں محنتاں کر کے میریاں پرورشاں کیتیاں نے، اللہ پاک دا کرنا میں ادارے چوں فارغ ہو جانا مدرسے چوں فارغ ہو جانا عالم بن جانا، جدن میں فارغ ہویا میرے دل دے بڑے ارادے نے میں اپنی ماں دی بڑی سیوا کراں گا، میں اپنی ماں دی بڑی خدمت کراں گا، لیکن میرے پیارے بھائیو اللہ دیاں مرضیاں نے سدا نہ باغے بل بل بولے تے سدا نہ باغ بہاراں، سدا نہ باغے بل بل بولے تے سدا نہ باغ بہاراں، سدا نہ حسن جوانی ماں پہ
تے سدا نہ صحبت یارا اپنی ماں کو زبان نہ چلایا کر اپنے باپ کو زبان نہ چلایا کر مرضیاں رب دیاں ادھروں ادارے جو فارغ ہو گیا بہت بڑا عالم بن گیا بہت بڑی اللہ پاک نے ملازمت عطا کر دیتی ہے ادھروں دی ماں دنیا تو ٹر جاندی ہے ادھروں ماں اللہ پاک نو پیاری ہو جاندی ہے اے جڑا نوجوان ہے جنوں ماں نے مزدوریاں کر کے شرم و حیا دی زندگی گزار کے دیہاڑیاں کر کے اپنے بچے نو پڑھایا ہے اپنی تنخواہ دا ایک حصہ اپنی ماں والوں انہیں صدقہ کر دیتا ہے کنویں کھدوا رہا ہے پانی میٹھیاں دے چشمے لگا رہا ہے کولر لگوا رہا ہے اللہ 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 اپنی ماں واسطے پانی دے چشمے لگوا رہا ہے پانی دے میٹھے پانی دا اہتمام کر رہا ہے آؤ لوگوں میں جڑی دعوت فکر دینی چاہنا چند سال گزرن تو بعد اچانک اپنی مسجد جڑی محلے دی مسجد ہے وہ جدو اندر جاندا ہے دیکھدا ہے کہ لوگ مسجد دے باہر پانی دا کولر لگا رہے ہیں توجہ میری طرف اے دے دل اندر خیال آیا یار میں شرق غرب دے اندر سعودیہ دے اندر خارج سعودیہ دے اندر جگہ جگہ دے پانی دے چشمے لگائے پانی دے کوئے کھنوائے میٹھے پانی دا اہتمام کرایا ٹھنڈے پانی دا اہتمام کرایا لیکن یار میرے ذہن اندر نہیں آیا میری محلے دی مسجد ہی رہ گئی حق دے بندا سی نا سب نالوں پہلے میں اپنے محلے دی مسجد دے اندر پانی دا اہتمام کردا ٹھنڈے پانی دا اہتمام کردا انا للہ اے میرے ذہن اندر ہی خیال نہیں آیا لیکن جدوں نماز پڑھ کے فارغ ہویا مسجد دا جیڑا امام ہے مسجد دا امام کہنے لگا ابشر یا ابا محمد اے دا نام ابو محمد ہے ابو محمد مبارک ہوئے تو ساڈے واسطے ٹھنڈے میٹھے پانی دا اہتمام کیتا ہے اے کہنے لگا یار میں تے نہیں کیتا میں تے سگوں بڑا پریشان ہاں مینوں تے یاد ہی نہیں رہا اے میں نہیں کیتا تانوں پاری سا مغالطہ لگدا ہے او کہندا نہیں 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 اے تو کیتا ہے اونے آکھیا میں کس طرح کیتا ہے اونے کہا جیڑا تیرا بچہ ایف اے دی کلاس اندر پڑھدا ہے تیرے بچے نے مسجد اندر پیسے دیتے تیرے بیٹے نے آکھیا ہے میرے باپ اللہ مسجد دے اندر ٹھنڈے میٹھے پانی دا کولر لگا دیتا جائے میرے باپ واسطے ٹھنڈے میٹھے پانی دے کولر میرے باپ اللہ صدقہ کر دیتا جائے پیسہ میرا ہوئے گا ثواب اللہ میرے باپ نو عطا کرے گا اے بڑا حیران ہویا بڑا خوش ہویا فوراً گھر چلا گیا بچہ ایف اے پڑھدا ہے باپ دے کولوں خرچی لیندا ہے اے جا کے کہنے لگا بیٹیا اے تو پیسے کیویں جوڑے نے تیرے کوئی نے پیسے کیویں آ گئے کہنے لگا ابا جی میں جدوں دا ہوش سنبھالے آئے میں وینا وا تسی دادی اما لئی بڑا ہی صدقہ کردے ہو دادی اما لئی بڑی ہی محنت کردے ہو دادی اما لئی تسی بڑے پانی دے خوں کھدوائے نے بڑی جگہ تے میٹھے پانی دا اہتمام کیتا ہے تے 5-4 سال تو میں پیسے جوڑے ہیں میں کہا جڑا میرا باپ ایڈا نیک ہے میں اپنے اس باپ واسطے اپنی زندگی اندر ہی صدقہ جاریہ کر دینا میں زندگی اندر اپنے باپ نو اجر و ثواب پہنچا دینا آؤ لوگوں میں جڑی دعوت دینی چاہ رہے ہیں والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتناهم من عملهم من شیء کل امرئ بما کسب رہین اپنے پیاریاں دا حق ادا کریا کر پہلا حق قرض ادا کریا کر دوجی حق وصیت عمل کریا کر تیجا حق وے اور تیری وجہ تو اپنے بڈھے باپ اپنے فوت ہونے والے باپ نو بے عزت لوگ آندے نے نا یار باپ بڑا نیک سی پتہ نہیں ہے کدے تے ٹر گیا اے دھیاں تے دھی تے نیکاں دی پتہ نہیں ہے کدے تے ٹر گئی ہے نا میرے بھائی تے میری بیٹی اپنی عزت پردے اور سبام دی خیال کر کے اپنے باپ اور اپنی ماں دی نیکی نو زندہ رکھیا کر اور آئیے جڑا میں چوتھا حق بیان کرنا چاہنا کدی کدی اپنے والدین لئی اپنے پیارے لئی دعا بھی کریا کر اپنے والدین لئی استغفار بھی کریا کر لوگ بڑا ہی آ کے پوچھتے ہیں حافظ صاحب ماں فوت ہو گئی ہے باپ فوت ہو گیا کیڑا کام کراں طواف کراں عمرہ کراں حج کراں کی کراں آئیے سوال میں مدینے لے کے چلنا اور آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کرنا اگر والد چلا جائے والدہ چلا جائے اللہ دے نبی جی اے دے واسطے بہترین صدقہ جاریہ کیڑا ہے آپ نے فرمایا والدین صالح یدعو لہو ماں باپ تو بعد سب نالوں بڑا صدقہ جاریہ ہے اپنی ماں لئی دعا کریا کر اپنے باپ لئی دعا کریا کر دعا نالوں بڑا تحفہ کوئی نہیں دعا نالوں بڑا گفٹ کوئی نہیں فوت ہون والے لئی دعا نالوں بڑا خزانہ کوئی نہیں دعا کریا کر
کر اللہ رتبے بلند کر دے، گناہ معاف کر دے، درجے بلند کر دے، نیکاں دا ساتھ عطا کر دے۔ اور میں مسند احمد بن حنبل دے اندر پڑھیا ہے، میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ہے اللہ پاک ماں باپ دا جنت اندر درجہ بلند کر دیندے نے۔ اے کہندے نے یا اللہ اے نیکی اسی کیتی نہیں، ساڈا درجہ کیوں بلند ہویا ہے؟ جواب ملدا بے استغفار والا دے کالا کا، اے جنت اندر اسی جیڑا تہاڈا درجہ بلند کیتا ہے نا، جیڑی دھی نو نمازی بنا کے آئے ہیں، جڑے پت نو نمازی بنا کے آئے ہیں، جڑی دھی نو دین پڑھا کے آئے ہیں، جڑے بچے نو دین پڑھا کے آئے ہیں، اج تیرے بچے نے آکھیا ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ مینوں بھی معاف کر دے، میرے ماں باپ نو بھی معاف کر دے، تیری اولاد نے، تیری بیٹی نے، تیرے بیٹے نے تیرے واسطے بخشش دی دعا کیتی ہے، او دی دعا دی وجہ تو اسی جنت اندر تیرا ایک درجہ بلند کر دیتا ہے۔ میرے پیارے بھائی جیڑا میں چوتھا حق بیان کرنا چاہنا، اللہ دے بندیو اپنے پیاریاں نو دعا اندر یاد کریا کر، باپ نو دعا اندر یاد کریا کر، ماں نو دعا۔ کئی لوگ نے حافظ صاحب میں اپنے باپ دی سیوا نہیں کر سکیا، ماں دی سیوا نہیں کر سکیا، کوئی نہیں، زندگی اندر انسان کو غلطی ہو جاندی ہے، بھول ہو جاندی ہے، لیکن جان تو بعد پل پل انہاں واسطے دعا کریا کر، پل پل انہاں کولوں رب دی خیر منگیا کر۔ اور میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا چوتھا حق ہے قرضہ ادا کر دیو، وصیت پوری کر دیو، تیسرا حق ہے نیکی نو زندہ رکھیا کر، چوتھا حق ہے انہاں لئی دعا کریا کر۔ آئیے میں فوت ہون والے دا پنجواں حق بیان کراں، اللہ تینوں موقع دے تے کدی کدی اپنے ماں باپ دی قبر تے جا کے بھی دعا کریا کر، اے جان والے پیارے دا حق ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے، آقا علیہ الصلوۃ والسلام اپنی والدہ دی قبر تے گئے نے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے میں پڑھیا ہے، فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابکا من حولہ، میرے پیغمبر نے جدوں اپنی والدہ دی قبر دی زیارت کیتی ہے فیصلہ بادیو، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سارو کتار رو پے نے، آنسو لڑیاں بن بن کے میرے پیغمبر دے رخسار تے بکھر گئے نے، آقا بھی رو رہے نے، صحابہ بھی رو رہے نے، اللہ پاک دے پاک پیغمبر نے اللہ پاک دے کولو دعا کیتی ہے، سونیا مالکا اگر استغفار دی اجازت نہیں تے مینوں اپنی ماں دی قبر تے آن دی اجازت دے دو تاکہ میرا دل ہولا ہو جایا کرے، اپنے باپ دی قبر تے جایا کر، اپنی والدہ دی قبر تے جایا کر، انہاں لئی دعا کریا کر، قبر تے جانا تیرے پیارے دا حق ہے۔ میرے پیغمبر راتاں نو اٹھ کے کتے مقبرۃ البقیع جا رہے نے، کدی میرے پیغمبر 8 سال تو بعد او دے شہید یاد آ گئے نے، نبی علیہ الصلوۃ والسلام او دے شہیداں دے قبرستان اندر جا رہے نے۔ آئیے لوگوں میں جڑی دعوت دے فکر دینی چاہنا، اپنے ماں باپ زندہ نے انہاں دی خدمت کریا کر، کیونکہ ماں باپ دنیا تو چلے گئے پھر میرے بھائی انہاں نے کدی مڑ کے دنیا تے نہیں آنا، جے چلے جام تے انہاں دے حق ادا کریا کر۔ اور ایتھے میں ایک مسئلہ بیان کرنا چاہنا، اللہ دے بندو اگر والدہ فوت ہو گئی ہے، والد فوت ہو گئی ہے، بیٹی اپنے باپ دی قبر تے جا سکتی ہے، بیٹی اپنی ماں دی قبر تے جا سکتی ہے، ہمشیرہ اپنے بھائی دی قبر تے جا سکتی ہے، عورت دا قبرستان جانا احادیث تو ثابت ہے، بے شمار دلائل نے، سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بھائی عبد الرحمان دی قبر تے گئیاں، مشکات المصابیح اٹھائیے، کتاب الجنائز اٹھائیے، اما جام نے اپنے بھرا دی قبر تے کھلو کے شعر پڑھے جدا میں ترجمہ سنانا چاہنا، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کی کہہ رہی نے عبد الرحمان جدو اسی اکٹھے کھیڑ دے سا، اکٹھے کھاندے پیندے سا، انج لگدا سی کدی جدائی نہیں ہوئے گی، ہن جدائی ہو گئی ہے، انج لگدا جویں کدی ایک رات بھی اکٹھے نہیں ہوئے، انج لگدا کدی ساڈی ملاقات بھی نہیں ہوئی۔ اما عائشہ رضی اللہ تعالیٰ نے اپنے بھائی دی قبرستان بھائی دی قبر تے گئیاں نے، میرے پاک پیغمبر دے کولوں اے جڑی قبرستان جان لگیاں دعا پڑھنا، اما جان کہن لگیاں اللہ دے نبی اگر میں قبرستان جاواں تو کیڑی دعا پڑھاں، اگر عورت دا قبرستان جانا منع، آپ کہندے عائشہ عورت نہیں جایا کر دی، آپ نے فرمایا جدو قبرستان جائیں فقولی کل کولا کولو کولی واحد مؤنث امر دا سیغہ، آپ نے فرمایا جدو قبرستان جائیں عائشہ آ دعا پڑھیا کر۔ باہر صورت جڑے میں دلائل عرض کرنے چاہنا، ہاں عورت دا کثرت دے نال قبرستان جانا درست نہیں، آئے دن جاندی رہے، بے صبری کرے، روئے یا قبر والے دے کولوں کوئی سوال کرے، اے چیز عورت واسطے
واسطے درست نہیں، لیکن گاہے گاہے زمانے کبھی کبھار اپنی والدہ دی قبر تے جایا کر، باپردہ اپنے باپ دی قبر تے جایا کر، بھائی دی قبر تے جایا کر، پیارے دی قبر تے جایا کر، ہمشیرہ دی قبر تے جایا کر، بیٹے دی قبر تے جایا کر، پہلا حق کے وے انہاں دا قرضہ ادا کر دیو۔ میں خدا دا واسطہ دے کے کہنا انہاں پروگراماں نو سبق سمجھ کے بیٹھیا کر، انہاں پروگراماں نو ترجمہ کلاس سمجھ کے بیٹھیا کر، کلاس سے حدیث سمجھ کے بیٹھیا کر۔ پہلا حق کے وے اپنے پیاریاں دا قرض ادا کر دے، دوجا حق کے وے انہاں دی وصیت پوری کر دے، تیجا حق کے وے انہاں دی نیکی نو زندہ رکھیا کر، چوتھا حق کے وے انہاں دی کثرت دے نال دعا کریا کر۔ اور میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے امتی حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے بارے میں پڑھیا ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بیان کر دینے کہ جدوں بھی میں نماز تہجد واسطے بیدار ہونا، امام احمد بن حنبل فرماندے نے میں 6 لوگاں لئی دعا کرنا، ستۃ انا ادعو لهم بسحر، جدوں میں تہجد ٹائم بیدار ہونا 6 لوگاں دا نام لے کے دعا کرنا۔ انہاں چوں امام احمد بن حنبل فرماندے نے میرے استاد امام شافعی نے جدوں بھی میں نماز تہجد واسطے بیدار ہونا اپنے استاد امام شافعی واسطے رب کولوں بخشش دی دعا کرنا، اللہ انہاں دے درجے بلند کر دے۔ اپنے محسن نو یاد رکھیا کر، اپنے استاد نو یاد رکھیا کر، محلے دار نمازی نو یاد رکھیا کر، والد والدہ نو دعا اندر یاد رکھیا کر۔ اے چوتھا حق ہے۔ اور جڑا میں 5واں حق بیان کر رہا قبرستان جا کے انہاں لئی دعا کریا کر، انہاں دے اللہ دے حضور التجا کریا کر، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا دے۔ حضرت امام اسمعی رحمت اللہ علیہ نے ایک واقعہ نقل فرمایا ہے، آندے نے میں غالباً بصرے دے قبرستان اندر جانا، واقعہ میں بڑا معاملہ عجیب دیکھیا ہے۔ ایک عورت ہے تے 2 قبراں دے درمیان کھڑی ہے تے عربی زبان دے اندر اپنے رب نال بڑیاں گلاں کردی ہے، آندی ہے مالکا آ میری ماں دی قبر ہے، آ میرے باپ دی قبر ہے، اے میری ماں دی قبر ہے، اے میرے باپ دی قبر ہے۔ میرے پیاریا مالکا جدوں میں ہوش سنبھالیا میری ماں بھی میرے نال پیار کر رہی ہے، باپ بھی میرے نال پیار کر رہا ہے، لیکن جویں جویں میں جوان ہوئی میں کی ویکھیا باپ دنیا تو چلا گیا، ماں دنیا تو چلی گئی ہے۔ کدی میں انہاں دے کول بیٹھ کے بڑا لطف محسوس کردی سا، اج جو وقت آ گیا مالکا ہن قبر تے آ کے مینوں ڈر لگدا ہے، قبر تے آ کے مینوں بڑی وحشت محسوس ہوندی ہے۔ اللہم کن بہما کن لی راہما وکن بہما رحیما، اللہ پاک میرے تے رحم کر دے، اللہ میرے نال پیار کر، اور اللہ پاک میرے ماں باپ دے گناہاں نو معاف فرما دے، درجات بلند کر دے۔ آئیے لوگوں میں جڑی دعوت فکر دینی چاہ رہے ہیں، 5واں حق کے گاہے گاہے قبرستان جا کے دعا کرے اگر رب العالمین دا قرآن کہہ رہے ہیں، فرمایا والذین آمنوا واتبعتهم ذریتهم بایمان الحقنا بهم ذریتهم وما التناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين۔ جنہ پیاریاں دے حق ادا کرے گا رب دا قرآن کہہ رہا ہے میں تینوں جنت دے اندر انہاں پیاریاں دا ساتھ عطا کر دے۔ لیکن میرے پیارے بھائی اج خون سفید ہو گئے نے، اج دولت نے انسان دی عقل تے پردہ پا دیتا ہے، نہیں ادھے کو وقت قبرستان جان لئی، نہیں ادھے کو وقت وصیت عمل کرن لئی، نہیں ادھے کو وقت دعا کرن لئی۔ آئینہ پیاریاں نو یاد کریا کر، آئینہ پیاریاں دا خیال کریا کر۔ اور کہن والا تے بڑی پیاری بات کردا ہے، کہن والا تے بڑی پیاری بات سمجھاندا ہے، کہن والا تے بڑی پیاری تینوں نصیحت کردا ہے۔ ایتھے کلے رہ گئے جوڑے نی کئی ماپیاں نے مکھ موڑے نی، کئی ہتھی پتر توڑے نی، پڑھو لا الہ الا اللہ۔ اے موت کسے نو نہیں چھوڑ دیے، ایتے چن چن موتی توڑ دیے، ایتے مکھ پیارے آندے موڑ دیے، پڑھو لا الہ الا اللہ۔ آئیے میں جڑی دعوت فکر دینی چاہنا، کر پاپ عمر گزاری ہے ہن سر تے آ گئی واری ہے، بھائی کر لے کچھ تیاری ہے
لا الہ الا اللہ۔ آئیے میں فوج شدہ پیاریاں دے 5 حقوق بیان کر چکے ہیں۔ پہلا حق ہے انہاں دا قرضہ ادا کریا کر، رب دے مقروض نے بندیاں دے مقروض نے قرضہ ادا کر دے، وصیت عمل کر دے، نیکی نو زندہ رکھیا کر، دعا کریا کر، قبرستان بھی جایا کر۔ آئیے میں فوت ہونے والے دا چھٹا حق بیان کراں، تیری والدہ، تیرا والد یا تیرا جیڑا بھی فوت ہونے والا پیارا ہے، اے دا چھٹا حق نبی علیہ السلام نے بیان فرمایا ہے، تیرا والد جنہ نال پیار کردا رہیا ہے باپ دے جان تو بعد انہاں نال پیار کریا کر، تیرا باپ جنہ دا حیا کردا رہیا باپ دے جان تو بعد انہاں دا حیا کریا کر۔ میں نہ باپ دے جان تو بعد اے دی نظر نہ چاچے دا حیا رہ گیا، نہ تائے دا رہ گیا، نہ برادری جو کسے دا رہ گیا، نہ انہاں پیاریاں نال پیار کریا کر، رحم دے رشتیاں دا خیال کریا کر۔ اے میرے پیغمبر نے فرمایا وا اکرام صدیقہما، جیڑی والدہ تیری والد دے کول جیڑ والدہ دے کول جیڑیاں ضعیف عورتاں آندیاں نے، ماں ٹر گئی ہے اگر اودی کوئی سہیلیاں جو گھر اندر آ جائے اودی تلی دے کچھ رکھ دیا کر، اونوں کوئی کھلا پلا دیا کر۔ میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حق بیان فرمایا ہے اور میں صحیح البخاری اندر پڑھیا ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے، محبوب کائنات علیہ الصلوۃ والسلام سیدہ خدیجہ سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو تشریف لے گئی نے۔ نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی قربانی کر دے، جانور ذبح کر دے، یقطع لها اعضاء، نبی علیہ السلام جدوں گوشت دے ٹکڑے ٹکڑے کر دے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے جاؤ جا کے میری خدیجہ دی سہیلیاں نو دے کے آؤ جنہاں دے نال میری خدیجہ پیا۔ ایک دن نبی علیہ السلام خدیجہ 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 سیدہ عائشہ جلال اندر آ گئی رضی اللہ تعالیٰ عنہ، کہنے لگی اللہ دے نبی ہر ویلے خدیجہ خدیجہ خدیجہ۔ آپ نے فرمایا نہیں عائشہ تانوں کی پتہ ہے رب العالمین نے خدیجہ نو کی کمالات عطا فرمائے نے، کی عظمت عطا فرمائیاں نے، یعنی فوت ہونے والے پیارے دے پیارے دا خیال کرنا، اے نبی پاک نے چھٹا حق بیان کیتا ہے، میرے نبی نے حق آپ بھی ادا کیتا ہے۔ میں تینوں بخاری جو بات صحیح مسلم دے اندر لے کے جانا چاہنا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سفر پہ کر دینے، منزل بمنزل جا رہے ہیں، جاندے ہیں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دیہاتی آیا، عربی آیا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری تو اتر گئے نے، اپنی پگ اتار کے وہ سر تے رکھ دیتی ہے، حضرت دے کول ایک زائد گدھا ہے اینو تحفے اندر دے دیتا ہے، نال ایک بندہ سی کہنے لگا حضرت جی پینڈو لوگ نے دیہاتی لوگ نے پگ بھی تسی رکھ دیتی ہے اور جڑا تواڈے کو گدھا سواری وہ بھی دے دیتی ہے، ایڈی کہڑی آخر آئی سی، دینا سی کوئی نو ستو دے دیندے، 4 کھجورا دے دیندے نے خوش ہو جانا سی۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے کوئی عام بندہ نہیں سی، اے دا جڑا باپ سی میرے باپ عمر دا دوست سی۔ اج تو اپنے باپ دی دوائی دا اہتمام نہیں کردا، باپ دا خیال نہیں کردا، باپ دا کہنا نہیں ماندا، اپنے باپ نو آنا تینوں عقل نہیں حیا نہیں، تو ساڈے واسطے کی کیتا ہے؟ شرم کریا کر تے رب دے کولوں ڈریا کر۔ اج جے تینوں عقیدہ توحید نصیب ہویا ہے، اج جے تینوں عقیدہ سنت نصیب ہویا ہے، اج جڑی تینوں نماز نصیب ہوئی ہے اے تینوں تیرے باپ دی وجہ تو نصیب ہوئی ہے۔ تیرا باپ نمازی ہے تو بھی نمازی ہے، تیرا باپ دیندار ہے تو بھی دیندار ہے، وگرنہ لوگوں میں تواڈے فیصلہ باپ دے اندر جاننا، اگر باپ جواری ہے تو بیٹا بھی جواری ہے، اگر باپ زانی ہے تو بیٹا بھی زانی ہے، اگر باپ بے دین ہے تو بیٹا بھی بے دین ہے، اگر باپ سود خور ہے بیٹا بھی سود خور ہے۔ آنا میرے لیے میرے باپ نے کی کیتا ہے، ماں نے کی کیتا ہے، انہوں نے تینوں توحید والا عقیدہ دیتا ہے، سنت والا عقیدہ دیتا ہے۔ خدا دی قسمیں تیرے ماں باپ دے قدماں دے غبار دا مقابلہ کرون دے خزانے بھی نہیں کر سکتے۔ انہاں دا حیا کریا کر، انہاں دی عزت کریا کر اور اپنے ماں باپ دے نال پیار کریا کر۔ کہن والا تے بڑی پیاری گل کردا ہے، اے لکھ آن بہاراں وچ گلشن تے مالی باغ تے مکھ پرتاونا نہیں، اج قدم قدم تے ماں نو رولانا ہے، اج قدم قدم تے باپ نو رولانا ہے، اج قدم قدم تے انہاں دے نال اٹ مٹکا لگا کے انہاں نو نعوذ باللہ بزت کرنا ہے، انہاں نو نعوذ باللہ نیویاں کرنا ہے۔ نانا حیا کریا کر، ماں باپ دے جان تو بعد ایس پی بن جا، ڈی سی بن جا، خطیب پاکستان بن جا، انجینئر بن جا، بہت بڑا تاجر بن جا، تینوں لوگ انجینئر کہیں گے، خطیب پاکستان کہیں گے، شیخ القرآن کہیں گے، فضیلت الشیخ کہیں گے، لیکن جیڑی لذت
बाप दे दबके अंदर है। अल्लाह दी कसम है लोगो इन्ना लकबा अंदर नहीं है, इन्ना पुकारा अंदर नहीं है। लख आउण बहारा विच गुलशन ते माली बाग ते मुख पर तामना नहीं। आवाज मारनी नहीं किसे ने बाप वांगू, पुत कह के किसे गल लामना नहीं। लख आउण बहारा विच गुलशन माली बाग ते मुख पर तामना नहीं। आवाज मारनी नहीं जे किसे ने मां वांगू, पुत कह के किसे गल लामना नहीं। दिल रोंदा रहिंदा तारा सिख जान वाले ने मुड़ के आमना नहीं। उन्होंने कुछ जदे सिर दे बाप नहीं। मैं बड़े बड़े उलमा वेखे, मैं बड़े बड़े ताजर वेखे, मैं बड़े बड़े नेको हालां उमर रसीदा ने, बच्चियां वाले ने, शादीशुदा ने। कई दा जी रोका ली पै हाजी साहब की होया? कहने ने कारी साहब अज मैनू मेरे प्यारे बाप दा प्यार याद आ गया। जदों मैं अपने बाप दे नाल नमाज वास्ते जांदा, अपने बाप दे नाल उमरे वास्ते जांदा, अपने बाप दे नाल बसार जांदा, अज मैनू पूरा जग नजर आउंदा, लेकिन मैनू मेरा बाप नजर नहीं आउंदा, मैनू मेरी वालिदा नजर नहीं आउंदी। आओ मेरे प्यारे भाइयों, मैं जड़ी दाब दे फिक्र हजरत अब्दुल्ला रज़े बुखारी पढ़ के सुनान लगा। यानी अपने प्यारियां दे प्यारियां दा हया करया कर, छठा हक है। और मेरे और तुहाडे महबूब पैगंबर अलैहिस्सलाम दे प्यारे सहाबी हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल इन्हां दी सकी खाला हजरत ऐसा बुखारी अंदर है, इन्हां दे नाल नाराज हो जांदियां ने। हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु ने बड़ियां कोशिशां कीतियां, खाला राजी ना होवे, गलती हो गई। खैर हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला ने आख्या कि मैं इंज करना, जेड़े नबी अलैहिस्सलाम दे नानके ने ना पैगंबर दे ननिहाल बनु ज़ोहरा, ओ लोग मैं लैके आउणा सिफारिश दे तौर ते चूंकि नबी पाक नूं उन्हां नाल प्यार सी ते हजरत ऐसा नबी पाक दे प्यारियां दा यकीनन हया करेगी, मैनू माफ कर देगी। हजरत अब्दुल्ला अम्मा ऐसा दे प्यारे भांजे जड़े ने नबी पाक दे ननिहाल, नबी पाक दे नानके बनु ज़ोहरा, उन्हां दे लोग लैके आ गए ते आके इन्हां ने सिफारिश कीती है। अम्मा फरमांदियां ने तुहाडे नाल नबी पाक भी प्यार करदे सी, तुहानू मैं किवें खाली लुटा सकनी हां? अम्मा जान ने इन्हां नू माफ फरमा दिता है। आइए लोगों, मैं जेड़ा सबक दसना चाहना, गल करनी चाहना। फरमाया वल्लज़ीना आमनू वत्तबअतहुम ज़ुर्रिय्यतुहुम बिईमानिन अलहक़ना बिहिम ज़ुर्रियतहुम वमा अलतनाहुम मिन अमलिहिम मिन शै कुल्लु इम्रिइन बिमा कसब रहीन। प्यारियां दा हक अदा करया कर। आइए 6 हक जेड़े मैं तुहाडे सामने बयान कीते ने, एदा ख्याल करया कर और इस ज़हन अंदर रखिया कर। अज जनाजा एदा उठिया, ये वक्त करीब है, जनाजा तेरा भी उठना है, कबर तेरी भी बननी है। और कहण वाला ना बड़ी देसी जुबान अंदर मौत दे बारे कहंदा है, तेरा प्यारा टुर गया ना, इन्हां दे हक अदा कर ते अपनी औकात वेख, मिट्टी चो बनिया ते तू भी मिट्टी अंदर चला जाना है, बिल आखिर तू मिट्टी बन जाना है। आइए मैं आखिरी बात सुना के अपनी बात को खत्म करना चाहना। कहने वाला बड़ी प्यारी बात करता है, कहने वाला ते बड़ी प्यारी बात समझाता है। आ मिट्टी दे आ पुतले आओए, कदी अपनी वेख पछान मिट्टी, अलिफ आ मिट्टी दे आ पुतले आओए, कदी अपनी वेख पछान मिट्टी, अलिफ आ मिट्टी दे आ पुतले आओए, कदी अपनी वेख पछान मिट्टी। तैनू मार्फत दा पवेगा लब मोती, नाल मार्फत दी छाननी छान मिट्टी। अज मिट्टी उते पैणना देन मिट्टी, पलके उड़ जासी कब्रस्तान मिट्टी, कब्रस्तान मिट्टी। काली जुल्फ मिट्टी, रते होठ मिट्टी, नक्श नैन गुलाब रुखसार मिट्टी। मट्टी लटकदी वेख के ते कानू करे बेकरार मिट्टी। हाशम यार मिट्टी आखर कार मिट्टी, एवें मिट्टी उते पे आना मार मिट्टी। अपनी आखरत नू याद कर ले, अपने मरने नू याद कर ले, अपनी कियामत नू याद कर ले। जो कुछ लिखिया है विच
نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑا اس کارے تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ میں لینا تیرا میرا مسافرہ جو کچھ گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا اج اگر تیرے باپ دا جنازہ اٹھے ہے کل نو یہی معاملہ تیرے نال ہونا ہے اپنے باپ اپنی والدہ اپنے پیارے بڑی رقت محبت عقیدت نہ انہاں دے 6 حق ادا کریا کر رب دا قرضہ ادا کر دے بندیاں دا قرضہ ادا کر دے اور انہاں دی وصیت تے عمل کریا کر اور انہاں دے جان تو بعد انہاں دی نیکی نو زندہ رکھیا کر چوتھا حق انہاں واسطے دعا کریا کر پنجواں حق گاہے گاہے قبرستان جا کے دعا کریا کر عورت قبرستان جا سکتی ہے بیٹی باپ دی قبر تے جائے ہمشیرہ پائی دی قبر تے جائے لیکن کثرت دے نال نہ جائے اور آہو بکا نہ کرے اور چھٹواں حق ہے جیڑا پیارا ٹر جائے تیرا جان والا پیارا جنہ نال پیار کردا رہا ہے انہاں دا بھی حیا کریا کر اللہ دے حضور دعائے اللہ اے 6 دے 6 حق مینوں اور تانوں ادا کرن دی توفیق عطا فرمائے اور میں درد دل نال دعا کرنی چاہنا محبت نہ آمین کہنا اللہ ساڈے جنے پیارے فوت ہو گئے نے اللہ جنت اندر انہاں نو اعلی مقام عطا فرما اللہ پاک انہاں نال پیار فرما ساڈے پیارے بھائی میاں صاحب انہاں دے سسر محترم غالباً محمد شریف صاحب رحمت اللہ علیہ وہ چند دن پہلے اللہ نو پیارے ہوئے نے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنائے اور اللہ پاک انہاں نو نیک پاک لوگاں دا ساتھ نصیب فرمائے ھذا ما کان عندي والله تبارک و تعالی عالم بالصواب سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین